کیوں جی حضور معراج والی رات کی ویکھیا؟ حضور نے ویکھیا ایک بلی ایک زنانی دا منہ نوچ رہی، اپنے پنجیاں نال دا منہ نوچ رہی، تے منہ دے بارے تو کوئی انج کرے تو بندہ منہ بچاندا، تے جے دے منہ تے بلی اپنے پنجے نال نوچ رہی ہونی۔ فرمایا جبریل اے دا کی جرم ہے اس عورت دا؟ عرض کی تھی حضور اس نے بلی رکھی ہوئی سی، بدی ہوئی سی، بھوکیا مر گئی، نہ انہیں آپو انہوں کوئی چیز پائی تے نہ انہوں کھولیا کہ زمین دے کیڑے مکوڑے کھا لیں دی۔ حضور دے قلعے تے بدیا بلی مر گئی، تا قیامت دے منہ نوچتی رہے گی۔ دسو جے دے قلعے تے بلی مر جائے تو دی سزا وے، تے جے دے دور اقتدار بچے مر جان۔ کیوں جی؟ جنہ دے دور اقتدار بیوہ عورتاں اپنے بچے نو جا کے بازار قیمت لاون کہ میں بل نہیں دے سکتی، میں اپنے بچے بیچ دیاں، سمندرہ نہرہ میں چھال مار دیون، دریائے راوی چھال مار دیون، ستے اپنے بچیاں دیاں گلیاں گردنہ ماما کٹ دیون، اپنی بھی کٹ دیون کہ میرے کو گھر دا چولہا نہیں سی چلتا۔ انہاں نو نہیں پوچھا جائے گا کہ ارباں خرباں روپے قوم دے لوٹ کے تسی باہر لے گئے تے میری امت بھوکیا مرتی رہی؟ جی بلی دی سزا ہے تے انسان دی کتنی سزا ہونی؟